وقت دا پاک حسین حضرت امام مہدی علیہ السلام آہ تے انہا غستاخ لوگوں کو لو پوچھ کہ تیری مقدس ماں تے مقدس جد امجد حضرت امام موسیٰ کاظم علیہ السلام امام جواد تکی و نکی دی شان اچ غستاخی کیوں کیتی نے غستاخی کیوں کیتی نے وقت دا پاک حسین آہ